الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك هم المؤمنون حقا جڑا حق نہیں مندا حیدر نوں او دین یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا.
تے جڑا راز عمر دا منکر ہے او شخص جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک غتا پھر سچ زمین تے نہیں آیا مختصر حمد و صلاۃ تو بعد محرم الحرام دا مہینہ او دی آمد ہے محرم اسلامی سال دا پہلا منتھ ہے اور حرمت والے 4 مہینیاں دے وچوں محرم پہلا مہینہ ہے محرم الحرام دی عظمت فضیلت اور اہمیت دا اندازہ ایتھوں لگایا جا سکتا ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا شہر اللہ المحرم محرم اللہ دا مہینہ ہے ایدے نال اسلامی بہت ساریاں یاداں جڑیاں نے اس مہینے نال اسلام دیاں بے شمار داستانہ جڑیاں اور انہاں داستانہ دے وچوں ایک داستان جناب سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی بھی ہے اور یکم محرم الحرام نو سیدنا امیر المؤمنین خلیفہ دوم داماد علی جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ بھی پیش آیا تو اسی مناسبت نال آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی شان عظمت حالات زندگی اور آپ دی شہادت تہاڈے سامنے پیش کرن دا ارادہ ہے تاکہ خلفائے راشدین دی محبت عقیدت ساڑھے دلان دے اندر اور پیوست ہو جائے منکرین صحابہ ہر ممکن کوشش کر رہے ہیں صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عزت نو کم کرنا ساڑھے والے ایک علاقہ ہے منڈی احمد آباد دا نام ہے پچھلے دنوں دے اندر ایک شخص گیا تعویذ لین والے دے کول تعویذ لے کے آیا اور انہیں آکھیا بھی یہ تعویذ لے جا اور لے جا کے اس تعویذ نو زمین تے رکھ کے دے 10 چھتر مارنے وہ لیا او دا بھائی سی انہیں آکھیا یار ایک آدھا دین ہے چھتر مارنے لتر مارنے ذرا کھولو تے وہ جدو تعویذ کھولیا تو اس تعویذ تے کی لکھیا ہے
اس تعویذ دے اتے جناب ابو بکر صدیق دا نام، جناب عمر دا نام اور جناب عثمان رضوان اللہ علیہم اجمعین دا نام لکھیا ہے۔ میرے بھائیو، ہر طرح دی کوشش کیتی جا رہی، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی توہین دی اور مسلمانہ دے جذبات نو مجروح کرن۔ اللہ تعالیٰ ایسے لوگاں نو ہدایت نصیب فرمائے۔ اس واسطے سانو چاہیے اسی گلی گلی نگر نگر کوچا کوچا صحابہ دی عظمت بیان کریے، صحابہ دی عظمت دے جھنڈے لگا دئیے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا نام عمر ہے اور انہاں دی کنیت ابو حفص ہے اور انہاں دا لقب فاروق ہے۔ سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے والد محترم دا نام خطاب ہے اور والدہ دا نام حنتمہ ہے۔ 8ویں پشت تے جا کے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا نسب نبی پاک علیہ السلام نال مل جاتا ہے۔ ہجرت نبوی تو 40 سال قبل حضرت عمر رضی اللہ تعالی عنہ مکہ مکرمہ دے اندر پیدا ہوئے اور مکہ مکرمہ دے اندر رہ کے ہی انہاں دنوں دے اندر تعلیم حاصل کی تھی اور انہاں دنوں دے اندر عرب دے بڑے کم لوگ ایسے سن جڑے پڑھنا اور لکھنا جانتے سن اور جڑے لوگ پڑھنا تے لکھنا جانتے سن انہاں دے اندروں ایک جناب عمر رضی اللہ تعالی عنہ بھی سن۔ آپ دا خاندان آباؤ اجداد تو ہی شریف بھی اور سردار خاندان گنیا جاتا ہے۔ آپ دے والد محترم مکہ مکرمہ دے اندر پنچایتی دی حیثیت رکھ دے سن، سالس دی حیثیت رکھ دے سن، بڑے بڑے فیصلے کیا کریا کر دے سن۔ اور جدو نبی پاک علیہ السلام نے نبوت دا اعلان کیتا اس وقت جناب عمر رضی اللہ تعالی عنہ دی عمر تقریباً 27 سال اور جدو آپ نے اسلام قبول کیتا ادو آپ 40ویں یا 41ویں مسلمان سن، یعنی آپ تو پہلا 40 بندے مسلمان ہو چکے تھے۔ اسلام دی محبت، اسلام دی عقیدت، اسلام دا احترام اور نبی پاک علیہ السلام دا احترام انہاں دے دل وچ کیویں آیا، یہ جناب عمر خود ہی اپنی زبان تو بیان کر دینے صحیح البخاری کتاب الفضائل اندر۔ ذرا توجہ کرنا، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے نو سمجھن دی اور پھر وہ دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے حدی اللہ دے پیغمبر نے نبوت دا اعلان کیتا، نبی پاک علیہ السلام نے حج اعلان نبوت نہیں سی فرمایا، فرما دینے مکہ مکرمہ دے اندر ایک بت خانہ، میں اس بت خانے دے اندر لیٹیاں ہویا آرام کردہ پیا ستا پیا، ایک بندہ آیا
انہیں آ کے بچڑا ذبح کیتا، گائے دا بچہ بچڑا ذبح کیتا اور ذبح کر کے دا خون نکالیا اور خون ایک برتن دے اندر ڈال کے وہ سارے دا سارا خون بت دے اتے گرایا۔ یہ رسم زمانہ جاہلیت دی، یہ رسم کافران دی، کوئی جانور ذبح کرنا اور ذبح کر کے وہ دا خون جڑا بت دے اتے ڈال دینا، بت نو خون نہ نہلوانا۔ حضرت عمر فرماندے نے میں لیٹیاں ہویا ماں اور اس بندے نے پریا ٹپ پریا برتن پریا خون دا اور لیا کہ اس جناب بت دے اتے ڈالیا۔ جدو نے خون بت دے اتے پایا تے بت وچوں ایڈی آواز نکلی، فرماتے نے ایڈی زبردست اور تیز آواز میں زندگی کے اندر کدی نہیں سنی۔ با آواز بلند پورا بت خانہ و سواد نل گونجن لگ پیا۔ فرماتے نے لوگ جڑے نے آواز سن کر کے دوڑ گئے، میں نہیں دوڑیا، میں آکھا میں ویکھاں تے صحیح یہ آواز کیوں آندی پئیے، کتھوں آندی پئیے اور یہ آواز لان والا کہندا کی پیا ہے۔ فرماتے نے میں غور نال سنیا تے بت وچ جو آواز آ رہی ہے، بت بول کے کہہ رہا کہ یا جلیج یا جلیج امر نجیح فصیح رجل فصیح یقول لا الہ الا اللہ۔ اللہ اکبر۔ میں بت وچوں آواز آ رہی، بت بول رہا ہے اور کی کہہ رہا ہے یا جلیج، اور جام دیا دشمنا، میں ترجمہ کر رہا پنجابی اندر، یا جلیج وہ جام دیا دشمنا میرے کو مرادہ کیوں پوریاں کروانا ہے، میں نہیں مرادہ پوریاں کرنے والا۔ امر نجیح اگر چاہنا ہے تیرا کام نجات پا جائے، اگر چاہنا ہے تو نجات پا جائے، اگر چاہنا ہے تیریاں امیداں پوریاں ہو جائیں، پھر تھوڑا جا انتظار کر کس بندے دا، رجل فصیح ایک بندان والا ہے، ایک شخص آن والا ہے، ایک نبی آن والا ہے، ایک پیغمبر آن والا ہے۔ او پیغمبر بڑا فصیح و بلیغ ہے، او دی زبان بڑی مٹھی ہے، او دی کلام بڑی مٹھی ہے، او دی گفتگو بڑی مٹھی ہے۔ وہ نوجوان آئے گا، وہ شخص آئے گا اور وہ آکے کی کہے گا یقول لا الہ الا اللہ۔ اللہ اکبر۔ اللہ وہ آئے گا اور آکے کہے گا لا الہ الا اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں۔ اللہ اللہ کائنات دے چپے چپے، کائنات دے خطے خطے، کائنات دے ٹکڑے ٹکڑے، کائنات دے ذرے ذرے، کائنات دی گلی گلی، کائنات دا نگر نگر، کائنات دا ملک ملک، کائنات دے پکر پکر دا مالک اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے۔ اللہ اکبر۔ اللہ ہے بھی، اللہ تے ہے بھی، بولو سارے بولو ہے بھی اللہ تے ہے بھی اللہ اکبر۔ اللہ پوری کائنات دا مالک اللہ ہے بھی کلا۔ اللہ اکبر۔ اللہ میں قربان جاواں گدا کو بادشاہ یا بادشاہ
بادشاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے، میرے مالک تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ اللہ اکبر اللہ، کبھی کنواں کبھی مٹی، کبھی پھر قید میں یوسف، کبھی کنواں کبھی مٹی، کبھی پھر قید میں یوسف، کبھی پھر مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے، کبھی پھر مصر کا قیدی مصر کا بادشاہ کر دے۔ یقول لا الہ الا اللہ، حضرت عمر فرماتے ہیں میرے دل وچ اودو تو محبت آ گئی لا الہ الا اللہ دی، پھر دن تھوڑی گزرے سن، پھر دن تھوڑی گزرے سن کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کوئی صفا دی بلندی تے کلمہ توحید دا اعلان کر دیتا، لوگ میرے نبی دے مخالف بن گئے، لوگ میرے پیغمبر دے پرائے بن گئے، لوگ میرے نبی دے دشمن بن گئے۔ فرماتے نے جویں لوگ نبی پاک نوں برا کہندے سن، میں بھی انج سمجھیا کردا سا، لوگ میرے نبی نوں جادوگر سمجھدے سن، معاذ اللہ میں بھی انہاں دے نال انج سمجھیا کردا سا۔ فرماتے نے پھر ایک دن اللہ دے نبی دی زبان چوں میں قرآن پاک سنیا، اللہ دے محبوب پیغمبر قرآن پڑھدے پے سن، وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ وَلَا بِقَوْلِ کاہن قَلِيلًا مَا تَذَكَّرُونَ۔ فرماتے نے میں جدو قرآن سنیا وہ تو میں نو ہور سمجھ آئی، یہ تے کسے شاعر دا کلام کوئی نہیں، یہ تے کسے جادوگر دا کلام کوئی نہیں۔ فرمایا پھر میں اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہویا تے نبی پاک دے کول حضرت عمر دے آن تو پہلا اللہ دے نبی نے دعا کر دیتی، اللہ دی بارگاہ دے اندر جامع ترمذی دے اندر میرے پیغمبر دعا کر دینے، اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزت عطا کر دے کے دے نال، یا ابن حشام نال یا عمر بن خطاب نال۔ فرماتے نے صبح دا وقت میرے دل وچ خواہش پیدا ہو گئی، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہوں۔ فرماتے نے میں نبی پاک دے کول چلا گیا، اللہ دے پیغمبر نے اپنا ہاتھ جڑا ہے نا انج میرے سینے تے رکھ دیتا، اور سینے تے رکھ کے اللہ دے پیغمبر نے 3 دفعہ دعا فرمائی، اللہم خرج، اللہ سونیا عمر دے سینے وچوں کڈ دے، ما فی صدر عمر من غل، اللہ سونیا جنہ بھی بغض ہے عمر دے سینے چوں باہر کر دے، جنہ بھی کفر ہے عمر دے سینے چوں باہر کر دے، جتنا بھی حسد ہے عمر دے سینے بھی چوبار کر دے، وَابْدَا لَهُ ایمانا، اور عمر دے سینے اندر ایمان پیدا کر دے، عمر دے سینے اندر یقین پیدا کر دے، عمر دے سینے اندر اسلام پیدا کر دے۔ سیدنا حضرت عمر فرماتے نے لوگو اللہ دے پیغمبر دعا کر دے گئے، کفر میرے سینے دے وچوں نکلدا چلا گیا، ایمان میرے سینے دے وچ آندا چلا گیا، حتیٰ کہ میں اج کر کے اپنا ہاتھ نبی پاک وال بلند کیتا ہے، عرض کیتا محبوب سینہ پاک ہو گیا ہے، کلمہ پڑھا لو مرید بنا لو۔ فرمایا کلمہ پڑھیا مسلمان ہو گیا،
اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی لک لک کے رہندے ساں، اسی چھپ چھپ کے رہندے ساں، نمازاں لک لک کے پڑھدے ساں۔ جدن عمر نے کلمہ پڑھیا اللہ تعالیٰ نے اسلام نو عزت عطا کر چھڑی۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی ایک دوسرے نو مبارکہ دے رہے ہیں، مبارکہ دے رہے ہیں، کہا دیاں عمر دے اسلام دیاں مبارکہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، دعاؤں کا جواب آیا۔ اللہ اکبر، اللہ فرماندے نے حضرت عمر میرے نبی نو نال لے کر کے نکلے سونیا آج چھپ کے نہیں، آج لوکاں دے سامنے دین سنانا ہے، آج نمازاں بھی بیت اللہ دے اندر پڑھنیاں نے۔ فرماندے نے حضرت عمر میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو، میرے اسلام لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں فرماتے نے میرے عمر آئے نے اللہ تعالیٰ نے اسلام نو عزتاں نال نوازیا، اسلام نو شاناں نال نوازیا، سبحان اللہ۔ اور پھر میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ آ گئے اللہ تعالیٰ دے دین اندر آ گئے تے پھر دین وچ انج مگن ہو گئے، پھر دین نال عمر دا پیار انج دا پہ گیا ہے، پھر دین نال عمر دی محبت انج دی پہ گئی ہے، عمر بولتا جاندا ہے رب قرآن بناتا جاندا ہے، عمر مشورہ دیندا جاندا ہے رب قرآن نازل کردا جاندا ہے۔ سیدنا حضرت عمر نے مشورہ دیتا محبوبہ مسلماناں دیاں عورتاں نوں پردہ کرنا چاہیے، اللہ نے قرآن نازل کر دیتا، فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین۔ اللہ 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 میرے عمر نے آسمانہ والوں کر کے آکھیا اللہ سنیا شراب تے حرام ہونی چاہیے، شراب چنگی شے کوئی نہیں۔ ادھر میرے عمر نے زبان تو جملہ آکھیا، ادھر آسمان تو اللہ نے قرآن نازل فرما دیتا۔ اللہ اکبر، اللہ اللہ رب العزت فرما دینے اے امام دا دعویٰ کرنے والو فرمایا یا ایوہ الذین آمنوا اجتنبوا من الخمر، فرمایا شراب تو بچ جاؤ، انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں ادھر زمین تے بیٹھ کے میرے عمر نے آکھیا محبوبہ جڑا مقام ابراہیم نا ایتھے تے 2 رکعت نماز پڑھنی چاہیے، آسمان تو رب نے قرآن نازل کر دیتا، فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں عمر بولتا جاندہ ہے آسمان تو قرآن آتا جاندہ ہے، اور صحیح البخاری میں جاندہ ہے میرے پیغمبر فرما دینے
میں خواب ویکھیا خواب اندر میرے سامنے لوگ آئے کسے بندے نے اینی کمیز پائی ہوئی ہے کسے بندے نے ایتھوں تک کمیز پہنی ہوئی ہے کسے بندے نے ایتھوں تک کمیز پہنی ہوئی ہے تے میرے آقا فرماتے نے اینی دیر نو عمر بھی مینوں نظر آ گئے تے عمر نے جڑی کمیز پہنی ہے وہ اتنی لمبی ہے کہ پیراں تک جا رہی ہے صحابہ دا کردے نے محبوبہ اے دی تعبیر کیا ہے فرمایا دی تعبیر بے عمر دی کمید زمین تک یعنی عمر دین وچ سارا ہی رنگیا ہویا ہے عمر سارے دا سارا اللہ دے دین دے رنگ وچ رنگیا ہویا سبحان اللہ میرے پیغمبر فرمایا بخاری اندر میرے پیغمبر فرماتے نے میں خواب اندر ویکھیا میرے کول دودھ دا پیالہ لیاندا گیا میں دودھ دا پیالہ پینا شروع کر دیتا اتنا پیتا کہ دودھ دی تر و تازگی میرے ناخناں تک پہنچ گئی آقا فرماتے نے پھر میں اپنا دودھ والا پیالہ جڑائے نا وہ میں جناب عمر نو پکڑا دیتا پھر میرا چھڑیا دودھ عمر نے پینا شروع کر دیتا صحابہ عرضہ کر دے محبوبہ دی تعبیر کیا ہے فرمایا دی تعبیر علم اللہ نے عمر نو علم عطا کر دیتا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر فرماتے نے میں خواب اندر ویکھیا روایت بھی بخاری اندر فرماتے نے کائنات دے لوگو سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ دے بارے میرے پیغمبر فرماتے نے میں خواب اندر ویکھیا میں جنت اندر سیر پیا کرنا ایک بڑا سونا محل نظر آیا ایک بڑا عالیشان محل نظر آیا ایک بڑا خوبصورت محل نظر آیا فرماتے نے میرا دل کیتا میں محل دے اندر جاواں اندر جا کر کے محل دی سیر کراں وزٹ کراں میرے آقا فرماتے نے محل دے دروازے تے جدوں میں پہنچیاں میں کی ویکھیا محل اندر ایک خاتون نے ایک حور جڑی وضو پئی کر دیے فرماتے نے میں اوتھے رک گیا میں پوچھیا جبریل محل کیندا ہے حور کے دیے تے نبی پاک علیہ السلام نو جبریل عرضہ کر دے نے محبوبہ محل بھی عمر دائے حور بھی عمر دی ہے اللہ اکبر اللہ اور میں کہاں گا ڈنکے دی چوٹ کہہ کر کے جاواں گا میں اپنے رب دیاں حکمتاں تو صدقے جاواں قربان جاواں مالک الملک جام دے سن کوئی وقت آئے گا جدو کچھ کہن والے عمر دے امام تے شک کر لگ جان گے عمر دے اسلام تے شک کر لگ جان گے عمر دے جنتی ہون تے شک کر لگ جان گے محبوبہ اج تینوں جنت اندر محل وخاندہ پیاں آج تینوں جنت اندر عمر دی جناب پراپرٹی وخاندہ پیاں اپنی زبان چو اعلان کر دے دنیا دے لوکانو دس دے اے سارا کچھ ہو سکتا ہے زمانہ غلط ہو سکتا ہے آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراراں تے سکتیاں نے سمندراں اندر اگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے پر میرے نبی دی زبان غلط نہیں ہو سکتی میرے نبی دی زبان چو نکن والی اے حدیث بھی حق ہے کہ میرے عمر دا جنت جانا بھی حق ہے میرے نبی نے ویکھیا جنت اندر عمر دا محل ہے اللہ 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 اکبر اللہ میں قربان جاواں اللہ اکبر اللہ سبحان اللہ جناب عمر رضی اللہ کیڑی شان ہے میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دی عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر دے نام میرے نبی نے فرمایا جامع ترمذی دی روایت حضرت امام ترمذی فرماتے ہیں وقال ھذا حدیث حسن صحیح یہ حدیث صحیح ہے یہ حدیث جناب حسن ہے حضرت امام ترمذی رحمت اللہ علیہ نے اس حدیث کو صحیح کہا نبی علیہ السلام نے فرمایا اے عمر کوئی شیطان چاہے جنوں میں سے ہو کوئی شیطان چاہے انسانوں میں سے ہو جب بھی تجھے شیطان دیکھ لیتا ہے تجھے دیکھ کر دوڑ جاتا ہے اللہ اکبر اللہ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں
عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں لا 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 عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں عمر گمر گئے عمر گمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی جد لب کھول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن پہندائے قرآن عمر جو بول دائے بن پہندائے قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر گمر ہے عمر گمر دیاں کیا باتاں اللہ اکبر اللہ میں قربان جاواں عمر عمر بہادر عمر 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 دلیر عمر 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 مجاہد عمر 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 نمازی عمر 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 جنتی عمر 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 بہادر عمر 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 جناب عمر پیغمبر دا سسر عمر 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 دمادی علی عمر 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 فاتح مصر عمر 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 فاتح ران عمر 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 فاتح قادیان عمر اللہ فاتح ران عمر قربان جاواں جناب عمر دی اللہ تعالیٰ نو دی عظمتوں ذرا توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ ہر میدان اندر میری عمر دا تھاک بولد ہے ہر میدان اندر میری عمر دا چرچا چل ہے ہر میدان اندر میری عمر دی تلوار چل دی ہے سبحان اللہ میدان بدر ہوئے جناب عمر دا کردار نمایاں نظر آئے گا جواد میدان احد ہوئے میری عمر دا کردار نمایاں نظر آئے گا فتح مکہ ہوئے میری عمر دا کردار نمایاں نظر آئے گا صلح حدیبیہ دا موقع ہے میرے نبی پاک علیہ السلام دے کول بندے آئے نے صلح نامہ لکھن واسطے ایک بندہ آیا ہے وہ میرے نبی نال گل کردا ہے ہر بندے دے گل کرن دا اپنا اپنا انداز ہوندا ہے کئی بندے اشارے نال گل کردے نے کئی بندے اگلے بندے دے کندھے تے ہاتھ رکھ کے گل کردے نے بندے دا اپنا اپنا انداز ہے تے جڑا بندہ آیا ہے نا کافراں والوں تے نالے میرے نبی نال گل کردا ہے تے نالے میرے نبی دی داڑھی مبارک کہیں ہاتھ اندر پکڑ لیندا ہے ایک وری پکڑی دوسری دفعہ پکڑی جدو تیسری دفعہ ہاتھ لان لگا نا میری عمر نے تلوار دا دستہ دے ہاتھ اتے ماریا فرمایا پچھے کر اپنا ہاتھ اپنا ناپاک ہاتھ میرے نبی پاک دی پاک داڑھی مبارک منالا میں جے دوبارہ تیرا ہاتھ میرے نبی دی پاک داڑھی مبارک میں لگ گیا عمر تیرا ہاتھ کاٹ کے سٹ چھڑے گا واہ عمر تیری غیرت تو صدقے جاواں واہ عمر تیرے شرم تو صدقے جاواں واہ عمر تیرے برم تو صدقے جاواں واہ عمر تیری عظمت تو صدقے جاواں سبحان اللہ اللہ اکبر اللہ ہر میدان اندر میری عمر دا نام نظر آندا ہے ہر میدان اندر میری عمر دا سکہ نظر آندا ہے سبحان اللہ کائنات دے لوگوں دور گزردا گیا وقت گزردا گیا میرے نبی علیہ السلام تو بعد جناب ابوبکر خلیفہ بلا فصل بنے 2 سال تقریباً حکومت کی تھی جناب سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت تو بعد مسند خلافت آئے کون سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسند خلافت دیا گیا سبحان اللہ 22 لاکھ مربع میل دا عمران میرا عمر ہے 22 لاکھ مربع میل دا حاکم میرا عمر ہے 22 لاکھ مربع میل دا پرائم منسٹر میرا عمر ہے سبحان اللہ قربان جاواں کیسر و کسرا میرے عمر دی حکومت دے اندر ایران میرے عمر دی حکومت دے اندر روم میرے عمر دی حکومت دے اندر فارس میرے عمر دی سلطنت دے اندر مصر میرے عمر دی سلطنت دے اندر دمشق میرے عمر دی سلطنت دے اندر ایران میرے عمر دی سلطنت دے اندر کوفہ میرے عمر دی سلطنت دے اندر مکہ میرے عمر دی سلطنت دے اندر مدینہ میرے عمر دی سلطنت دے اندر لبنان میرے عمر دی سلطنت دے اندر فلسطین میرے عمر دی سلطنت دے اندر آذربائیجان میرے عمر دی سلطنت دے اندر دمشق
میری عمر دی سلطنت دی اندر وہ کائنات دے لوگو اے ساری جگہ تے حکومت چل دی ہے تے میری عمر دی حکومت چل دی گئے ہر جگہ تے سکہ چل دا ہے تے میری عمر دا سکہ چل دا ہے کیڑا کیڑا کام میں جڑا میری عمر فاروق نے اپنے دور پاک اندر نے کیتا فوجیاں دی چھونی دا سب تو پہلے تمام اللہ دی زمین تے میرے عمر نے کیتا محکمہ پولیس دا سب تو پہلے تمام میری عمر نے اپنے دور خلافت اندر کیتا باقاعدہ بیت المال دی الگ الگ خانے سب تو پہلا جناب عمر دی اللہ تعالیٰ نے بنائے محکمہ تعلیم دا آغاز جناب عمر دی اللہ تعالیٰ نے کیتا اساتذہ کرام علماء کرام اور مؤذنین دیاں تنخواہاں تے وظیفیاں دا انتظام سب تو پہلا میری عمر دی اللہ تعالیٰ نے کیتا مکے تو لگ کے مدینے تک بائی روڈ بنایا تے میری عمر نے بنایا وہ کائنات دے لوگو کون عمر دی اللہ تعالیٰ ہو ملکان دے وچ صوبے بنانا صوبیاں دے وچ ضلع بنانا سب تو پہلا جناب عمر دی اللہ تعالیٰ نو دے دور اندر کیتا گیا وہ کائنات دے لوگو میری عمر دی اللہ تعالیٰ نے سب تو پہلا سرکاری چراغاہ دا اعلان کیتا جناب عمر دی اللہ تعالیٰ نو دے دور دی اندر مسافراں واسطے انتظامات کیتے گئے میری عمر دے دور دی اندر مدارس قائم کیتے گئے میری عمر دے دور دی اندر مساجد تعمیر کیتیاں گئیاں میری عمر پاک دے دور دی اندر سبحان اللہ اور کائنات دے لوگوں میں قربان جاواں اینا کچھ کرم تو بعد آج ساڈے بیلی ایک گلی وچ ٹیل لگا دین تے پتہ نہیں کی کچھ کر دینے اینا کچھ کرم دے باوجود بھی میں صدقے جاواں عمر دی سادگی تو آج بیت المقدس وال دور آئے میری عمر دا آج بیت المقدس فتح کرن چلے آئے میرا عمر کنے بندے لے کے جا رہے ہیں آج ساڈا خون چوس لیا جاندہ ہے آج پروٹوکول دیاں گڈیاں چو نکن والے تمہیں چو ساڈی کمائی برباد کر دیتی جاندی ہے لیکن میں قربان جاواں آج مدینے چو میرا عمر چلے آئے 22 لاکھ مربع میل دا حکمران جاری ہے لیکن کائنات دے لوگو بیت المقدس فتح ہون لگا ہے ایک میرا عمر ہے ایک غلام ہے سواری تے کدی عمر بیٹھ جاندے نے کدی غلام بیٹھ جاندے نے اور غلام نال طے کیتا ہے تھوڑا وقت تو بیٹھنا ہے میں مہار پکڑنی ہے تھوڑا وقت میں بیٹھاں گا تو مہار پکڑنی ہے اتفاق انج دا کھویا ہے جدو بیت المقدس دے علاقے وچ داخل ہون لگے نا وہ دو باری میری عمر دی آ گئی ہے ہاتھ وچ مہار اتے غلام سوار عمر بن خطاب تی عمر جرار حضرت عبداللہ ابو بیدہ من جرار رضی اللہ تعالیٰ کھڑے نے کہندے نے عمر جی ایک ہی پہ کر دیو 22 لاکھ مربع میل دا حکمران سادے کپڑیاں دے اندر 22 لاکھ مربع میل دا حکمران ہاتھ وچ مہار پکڑ کے آندا پیا ہے عمر جی امیر المومنین جی ساڈی عزت نہیں ہے اس گل دی اندر فرمایا چپ کر ابو بیدہ بن جراح اس تو ود کے اور عمر دی عزت کادی ہو سکتی ہے کہ عمر دے گلے وچ محمد رسول اللہ دی غلامی دا ہار پایا ہویا ہے کوئی اور شان لبنا ابو بیدہ اور شان کیڑی ہے اسی کملی والے دے غلام اس تو ود کی شان ہی کوئی اللہ اللہ میں قربان جاواں جناب عمر رضی اللہ اس حالت اندر بیت المقدس کے اندر داخل ہوئے میرے عمر اللہ اکبر اللہ میں قربان جاواں جا رہے نے جناب عمر رضی اللہ تعالی سیادت دی اندر اللہ اکبر اللہ میں قربان جاواں وہ وقت یاد پیاندا ہے ایک سرا کی زبان لگیندا ہے وہ وقت یاد پیاندا ہے جدو سرکار عمر دے ہاتھ وچ جدو سرکار عمر دے ہاتھ وچ مدینے تو فلسطین تائیں ہر شار عمر دے ہاتھ وچ ہزاراں لکھاں فوجاں دی کتار عمر دے ہاتھ وچ پر نوکر ہے سواری تے مہار عمر دے ہاتھ وچ وا عمر
تیری سادگی تو صدقے جاواں میں پڑھیا کتاب اندر اہل نجران نے ویکھیا عمر آندا پیا اے نا تے جناب عمر دی رام تے ایک تل دا نشان ہے رام تو کپڑا ہٹیا ہے وہ تل دا نشان نظر آ گیا ہے تے جناب بڑے بڑے پوپ پادری درو لگ پینے کہتے نے حاذ الذی رجلن نجد فی کتابنا اے دیو بندہ ہے جدا تذکرہ ساڈی تورات تے انجیل وچ لکھیا ہے اے دیو بندہ ہے جدا تذکرہ ساڈیاں کتاباں وچ لکھیا ہے بڑے بڑے پوپ پادری کہندے نے ساڈیاں کتاباں وچ لکھیا ہے ایک شخص آئے گا محمد دا غلام ہوئے گا اور او دا غلام سواری تے ہوئے گا آپ سواری دی مہار پکڑ کے آئے گا اور مہار پکڑ کے آئے گا وہ دے رام تے تل دا نشان ہوئے گا تورات تو انجیل اندر لکھی آئے وہ بیت المقدس بغیر لڑائی تو فتح کر چھڑے گا اے عمر ہے اے میرے عمر دی سادگی ہے اے میرے عمر دی حکومت ہے اے میرے عمر دا جلال ہے تبرہ کرنا سوکھا ہے ذرا عمر دا کردار تے چیک کرو ذرا میرے عمر دا کردار تے دیکھو اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدنا حضرت عمر رضی اللہ کر کے پڑھو رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں کائنات دے لوگوں سادگی جی میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ دی ایک راوی بیان کر دے ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خطبہ دن دے پہنے تے میں بیکھی آئے آپ دے کرتے تے 13 پیواند لگے ہوئے نے 13 ٹانگ کہ میرے عمر دے کپڑیاں تے لگے ہوئے تے پیواند لگے ہوئے اللہ اکبر اللہ اتنی بڑی حکومت کی تھی ہے لیکن فضول خرچی نہیں کی تھی میرے عمر نے نہ آپ کی تھی ہے نہ کرم دیتی ہے ایک دن حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ جڑے نے نا انہاں کی کیتا انہاں جناب ایک بندہ ہے اس بندے نو انعام دے دیتا تے حضرت عمر نو پتہ لگا انہیں کسے وجہ تو انعام دیتا ہے فرمایا انعام دین واسطے بیت المال نہیں بنیا انعام دین واسطے بیت المال نہیں بنیا خالد بن ولید جی تسی انعام جڑا مسلمانہ دے خدانیاں دے وچ نو دیتا ہے کیوں دیتا ہے بس اینی گل تو انہوں نے حضرت خالد بن ولید نو معزول کر دیتا او دے تو معطل کر دیتا یہ تھے بندے مر جاندے نے تے پھر بھی کچھ نہیں ہوندا زمین ترس گئی ہے میرے عمر برگے کسے حکمران تو اللہ سونیا میں تیرا گناہگار بندہ آج تیری بارگاہ کے اندر جمعۃ المبارک دے وقت اندر ہاتھ بن کے تیری بارگاہ اندر دعا کرنا والا کو سانو عمر جا حکمران عطا فرما دے زمین ترس گئی ہے انصاف تو زمین ترس گئی ہے عدل تو زمین ترس گئی ہے عمر جو حکمران تو اللہ سونیا کوئی جدا چنگا حکمران عطا فرما جڑا اینا غریبان دی گل سنیا کرے جڑا اینا بچاریاں مجبوران دی گل سنیا کرے میں قربان جاواں جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ دی حکومت تو جنہ نکے نکے بچیاں دا بھی پورا خیال کیتا ہے جنہ بیوہ عورتاں دا بھی خیال کیتا ہے جنہ یتیمان دے جناب مال اپنے سر تیرا کے ٹوئے نے اللہ اکبر اللہ ایک دن جناب عمر گشت کر دیا مدینے تو باہر نکلے تے کی ویکھیا ایک عورت تے او دے چھوٹے چھوٹے بچے روئی جا رہے ہیں جناب عمر کول جا کے پوچھ دے نے بی بی بچے تیرے کیوں روندے پے نے انہیں آکھا بچے یتیم نے تے میں بیواں کھان نو کچھ نہیں میرے گھر دی اندر تے اے چولہے دے اوتے پانی رکھی ہے تے وچ پتھر پائے نے اگ بال دی پئیاں اپنے بچیاں نو سلا دی پئیاں تاکہ بچے سو جان فرمایا گل سننا بی بی کیا تیرے حالت دا عمر نو نہیں پتا اے تیری کیفیت دا عمر نو نہیں پتا جگو کہندی ہے جے عمر بادشاہ کا دائے جو نو ساڈا پتا کوئی نہیں حاکم دا کام میں انہوں پتا ہوئے کہ کیڑا بندہ کتھے روندا پیا ہے حاکم دا کام میں انہوں پتا ہوئے کیڑا بندہ کتھے لگدا پیا ہے میرے عمر دیاں اکھاں چوں آنسو نکلا ہے دی گل سن کر کے آئے بیت المال دی اندر اور جناب
ابو سورت واسطے کچھ گندم لئیے کچھ راشن لیا کھان دا اور اپنے غلام نو فرماندے نے میرے کندیاں تے ذرا ساریاں چیزاں رکھ دے وہ کہندا جی تسی وقت دے حاکم ہو تواڈے کندے تے کیوں رکھ دیواں میں لے کر کے جاواں گا تے آپ فرماندے نے نہیں اج عمر دی کنڈ تے رکھنا تاکہ میں رب دے سامنے مجرم نہ بن جاواں میری عمر نے اپنے کندیاں تے وہ سارا کچھ لدیا ہے اور لے جا کر اس بی بی نو پکڑا دیتا ہے فرمایا بی بی جی کرنا اے سارا کچھ جناب بنا کر کے تی اپنے بچیاں نو کھلا وہ نے آکھا ٹھیک ہے وہ کھانا بنان لگ پئیے تے میری عمر پرا ہو کر کے دور بیٹھ گیا نے غلام کہندا ہو جی ہن واپس چلیے دی حاجت تے پوری کر لئیے فرمایا نا نا جی میں بچیاں نو روندا ویکھیا ہے عمر میں بچیاں نو ہسدا ویکھنا چاہتا ہے میرا دل کردا ہے جی میں نہ روندیاں نو ویکھیا ہے ایویں نہ بچیاں نو ہسدیا ہویا ویکھاں تاں میں عمر دے دل نو سکون پہنچے گا واہ عمر تیری عظمت تو صدقے جاواں واہ عمر تیری سلطنت تو صدقے جاواں اللہ اکبر اللہ میرے عمر نے آپ بھی سادگی وچ زندگی گزاری ہے تے اپنے جننے بھی گورنر ہیں انہاں نو بھی حکم دیتا ہے میرے گورنروں کسے تے ظلم نہ ہونے پائے حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ ایک بڑے بڑے گورنر تے بڑے بڑے انہاں دے ہاتھوں مصر فتح ہویا انہاں دے جناب لشکر دے سلار سن مصر فتح اتنے بڑے جناب گورنر نے جناب مصر تو واپسی تے کہ جگہ تے آکے جناب خیمے لگائے نے ایک گل سنیا جدرا نوٹ کریا جے انسانیت کے حقوق کے دعوے داروں سنو میرے عمر کی انسانیت سنو میرے عمر کی ہمدردی اللہ اکبر اللہ میں قربان جاما اور کتے کتا بھی مر جاتے جان نکل جان دیئے تے کتے غریب دے بچے بھی مر جانتے خبر نہیں پہنچ دی اے میری عمر وال ویکھیا جدرا اللہ اکبر اللہ حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ ایک جگہ دے بڑا اڑا لیا ہے خیمے لگا دیتے نے اتفاق انجدہ کھویا ایک خیمے اندر ایک کبوتر نے گھونسلہ بنا لیا ایک جناب خیمے دی اندر ایک کبوتر نے اپنا گھونسلہ بنا لیا ہے تے جناب عمر بن العاص رضی اللہ تعالیٰ پتہ لگا فرمایا پورا قافلہ ہے تو واپس چلیے کہ وہ خیمہ ہٹانا نہیں جس خیمے دی اندر کبوتر دا گھونسلہ ہے اس واسطے کہ ساڑی وجہ تو مردی سلطنت دے اندر ایک کبوتر نوی تو نہیں پہنچنا چاہیے اس واسطے پورا فوجی قافلہ تو اٹھایا گیا ہے کلا خیمہ رکھ دیتا گیا ہے اور کئی دنوں تک کو خیمہ ہوتے موجود رہی ہے اور اس خیمے کے اندر کبوتر دا گھونسلہ رہی ہے حتیٰ کہ تاریخ اندر لکھی ہے پھر اس مقام تے ایک شہر آباد ہویا اور اس شہر دا نام لوکاں نے اس واقعے دی وجہ تو خیمہ رکھ دیتا عربی اندر خیمے نو فستاد کیا جاندہ ہے اس شہر دا نام ہی فستاد رکھیا گیا کیوں کس وجہ تو یہ جگہ ہے جس جگہ تے کہ خیمے دے اندر کبوتر نے گھونسلہ لگایا میری عمر دی حکومت دے اندر ایک کبوتر دا گھونسلہ بھی نہیں سی گرایا جاندہ اے عمر میرے پیغمبر دے پیارے صحابی دی حکومت ہے اے میرے نبی دے یاران دا انداز ہے اے میرے پیغمبر دے پیاریاں دا انداز ہے اللہ اللہ نہ کر تو انکار نبی دیاں یاران دا اور نہ کر تو انکار نبی دیاں یاران دا بن جا سچا حبدار نبی دیاں یاران دا بن جا سچا حبدار نبی دیاں یاران دا ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اکٹھائیے دربار نبی دیاں یاران دا اکٹھائیے دربار نبی دیاں یاران دا بن جا سچا حبدار نبی دیاں
यारां दा अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावां हज़रत ज़ीवकार जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी शहादत दा वाक़िया हज़रत मुगीरा बिन शुअबा रज़ी अल्लाह तआला अन्हु दा एक गुलाम है अल्लाह अकबर दा नाम फैरोज अबू लोलो है अल्लाह बड़ा बड़ा कारीगर है अल्लाह पत्थर दी कटाई दा और चक्कियां बनाम दा बड़ा जबरदस्त कारीगर है हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी अदालत दे अंदर आया आके कहता है उमर जी ए जड़ा मेरा जनाब मालिक है ना मुगीरा बिन शुअबा रज़ी अल्लाह तआला वो मेरे को टैक्स ज्यादा लेंदा है आपने फरमाया तेरे कारोबार के हिसाब नाल तेरा टैक्स बिल्कुल ठीक है ज्यादा कोई नहीं उन्हें इस गल का इन्ना गुस्सा बनाया अपने दिल अंदर मेरे उमर रज़ी अल्लाह तआला उन्होंने उत्ते हमला करन दा प्लान अपने दिल अंदर तैयार कर लिया अल्लाह अकबर लाइक खंजर लिया दारीदार खंजर है और उन्होंने जनाब जहर दे नाल जनाब बलूदा कीता है और फजर दी नमाज तो पहला आकर के जनाब छुप गया मस्जिद नबवी दी अंदर जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु नमाज फजर पढ़ाने वास्ते मस्जिद दे अंदर आए ने जनाब उमर की आदत मुबारक आप पहले सफ़ा दुरुस्त करवाया कर दे एक एक सफ में जा करके दुरुस्तगी करया कर दे कंधे नाल कंधा मिला लो पैर नाल पैर मिला लो सफ़ा दुरुस्त कर लो ते बराबर खड़े हो जाओ जदों सब बराबर खड़े हो जाते उदों मेरी उमर रज़ी अल्लाह तआला जमात करवाया कर दे अल्लाह अकबर अल्लाह हज़रत अमर बिन मामून रज़ी अल्लाह तआला फरमाते ने जनाब उमर ने सफ़ा दुरुस्त कर रही हज़रत अब्दुल्ला बिन अब्बास मेरे नाल खड़े ने असी बिल्कुल जनाब उमर रज़ी अल्लाह तआला दे पीछे खड़े होए मुसल्ले ते जनाब उमर आए आपने अल्लाह अकबर कह के नमाज फजर दा आगाज कीता आप दी आदत मुबारक लंबियां सूरतां दी तिलावत करया कर दे नमाज फजर दी अंदर हज़रत उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु नमाज पढ़ा रहे ने सूरह यूसुफ दी तिलावत कर दे ने और जनाब जिस मुकाम ते पहुंचे ने इन्नमा अश्कू बसी बहुज़नी अल्लाह इस मुकाम ते पहुंचे ने उधरों जनाब फरोज बोलो निकलिया है उन्हें निकल करके मेरी उम्र के जिस्म ते पै दर पै खंजर दे वार करने शुरू कर देते इतने बदबख्त ने वार कीते ने मेरी उम्र रज़ी अल्लाह तआला दा पेट चिर गया हत्ता के पेट दी आंतड़ियां तक भी कटियां गईयां जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु दियां मेरी उमर मुसल्ला रसूल ते गिर गए आपने करके इशारा किया सैयदना हज़रत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला मुसल्ले ते आए वना करके हल्कियां दो रकातां पढ़ा के नमाज मुकम्मल की गए पर कायनात दे लोग पता है भी लगता पिया नमाज की अहमियत समझ अंदर आती पई है नमाज की कदर समझ अंदर आती पई है 22 लाख मुरब्बा मील दा उमरान मुसल्ले ते ढेरी होया पिया जिस विचों खून निकलता पिया पर नमाज फिर भी नमाज है नमाज फिर भी नमाज है हल्कियां पढ़ियां पर नमाज मुकम्मल की थी फरोद बोलो निकलिया सफा दे विचों निकलदियां 13 बंदियां ने जख्मी किया इंज मेरे पैगंबर दे सहाबा जुड़ के खड़े हुआ करते सन इंज मेरे पैगंबर दे सहाबा कंधे नाल कंधा ते पैर नाल पैर मिला के खड़े हुआ करते सन क्यों निकलन दा रास्ता नहीं मिलया आख क्यों जनाब 13 बंदे जख्मी किए जिन्हां 13 दे विचों 7 बंदे शहीद हो गए अल्लाह अकबर आखिर एक बंदे ने अगे बढ़ के उत्ते एक चदर डाल लई और चदर डाल के उन्होंने पकड़ लिया जदों पता लगा कि मैं पकड़िया गया वा तू छुट नहीं सकता उन्हें वही खंजर अपने आप को मार के खुदकशी कर ली मेरी उम्र के दुश्मन ने आप ही अपने आप को मारिया मेरी उम्र के दुश्मन ने आप ही अपने आप को मारिया बोलो हाँ मेरी उम्र के दुश्मन ने आप ही अपने आप को मारिया मेरी उम्र के दुश्मन ने आप ही अपने आप को मारिया मेरी उम्र के दुश्मन ने आप ही अपने आप मार लिया अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा नमाज मुकम्मल हुई है जनाब सैयदना हज़रत उमर रज़ी अल्लाह तआला लड़खड़ांदी आवाज़ अंदर बोले ने ये कौन है जिन्हें मैनू कतल किया
کون ہے جنہیں میرے تے حملہ کیتا؟ دسیا گیا جو فرود بولو لو اللہ اکبر اللہ۔ نبی پاک دے صحابی حضرت عمر فرماندے نے الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے عمر جی الحمدللہ کہن دا کی معنی؟ فرماندے نے اللہ دا شکریہ ادا کرنا کہ میری موت کسے مسلمان دے تو نہیں آدی پئی۔ اللہ دا شکر ہے میں عمر دے کولو کوئی مسلمان تے تنگ نہیں، میں عمر دے کولو کوئی مسلمان تے پریشان کوئی نہیں۔ آپ نے اٹھایا گیا اور اٹھا کر کے آپ دے گھر اندر پہنچایا گیا، دودھ پلایا گیا، وہ بھی انتڑیاں دے وچوں باہر نکل گیا۔ نبی دے پھلو پلائے گئے، وہ بھی انتڑیاں دے وچوں باہر نکل گئے۔ یقین ہو گیا کہ جناب عمر رضی اللہ تعالیٰ دی زندگی وفا نہیں کر دی۔ آپ نے اپنے بیٹے ابن عمر نو بلایا، یعنی عبداللہ ابن عمر نو بلایا، فرمایا میرا بیٹا میرے سر تے چیک کردہ کنا ہے؟ چیک کیتا 86,000 دے قریب کردہ۔ میری عمر رضی اللہ تعالیٰ عنہ دے سر تے وقت دا حکمرانے 22 لاکھ مربع میل دا حکمرانے 86,000 کردہ میرے عمر دے سر ہوتے۔ فرماتے نے بیٹا گل سن لے، پہلے تے میرے مال وچوں میرا کردہ ادا کرنا ہے۔ ہو سکتا ہے میں عمر دے مال وچوں ایک کردہ ادا نہ کیتا جا سکے، میری عمر کولے نہ مال کوئی نہیں کہ جس مال دے نال میری عمر اپنا قرضہ ادا کر لے۔ اللہ دا واسطہ ہے ہاتھ بن کے گزارش کرانگا ہمیں دسنا جے دے کول اپنے مال وچ قرضہ ادا کرن دے پیسے کوئی نہیں، جنہیں مسلمانہ دی حکومت دے وچوں کچھ نہیں بنایا، کچھ نہیں بنایا بلکہ سر تے قرضہ چڑھ گیا ہے۔ اللہ دیا بندیاں میں دسنا خلافت تے قبضہ کرے گا تے کیوں کرے گا؟ میرا صدیق دنیا تو جب بندہ کسے دی خلافت تے کرسی تے قبضہ کیوں کر دے؟ اسے لئے کر دائے نا پیسے کٹھے کرانگا، مال کٹھا کرانگا، اور میرے صدیق دے دل وچ تے پیسے دا لالچ کوئی نہیں۔ میرا صدیق دنیا تو جا رہا ہے تے کفن پرانا پا کے جا رہا ہے، وہ جے دے کول کفن بھی پرانا ہے دسنا انہیں خلافت تے قبضہ کیوں کرنا سی؟ اللہ دیا بندیا نہ دل دکھایا کر ساڑے، نہ دلان تے تکلیف لگایا کر، نہ صدیق نو برا کیا کر۔ جے میری عمر نو ایڈا ہی شوق ہوندا پیسے جمع کرمدا تے میرا عمر خلافت تے قبضہ کر کے کوٹھیاں بنا لیندا، لیکن میری عمر نے کچھ نہیں بنایا۔ کردہ سر تے وے تے لٹھن جو گمال کوئی نہیں۔ فرمایا میرا بیٹا میرے مال نل کردہ نہیں لتھنا، پھر میرے برادری والیاں نو آکھی میرے باپ دا کردہ اتار دیو، جے پھر بھی نہ اترے تے پھر بنو عدی نو آکھی میرے باپ دا کردہ اتار دیو، پھر جناب قریش نو آکھی میرے باپ دا کردہ اتار دیو۔ تے گل سن بیٹا ہن دیر نہ کر، چھتی چھتی ماں عائشہ صدیقہ کل چلا جا، کیوں جا کے کہنا ہے عمر دا پیغام تے نال امیر المومنین نہیں آکھنا، امیر المومنین دا لفظ نال نہیں لگانا، تے آجا کے پوچھنا ہے میرا باپ عمر پیا کہندا ہے اگر اجازت مل جائے تے نبی دے پہلو دے وچ قبر دی جگہ مل جائے، تھوڑی جی جگہ دے دیو، میں چاہنا ہاں میں دنیا تو جاواں تے نبی پاک دے پہلو دے اندر آرام کراں۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے میں چلا گیا اور جا کے عائشہ نو آکھیا ماں جی عمر رضی اللہ تعالیٰ انتے عملہ ہو گیا ہے، ماں تو حیات دی کشمکش وچنے وہ گزارش کرتے نہیں تے تھوڑی جی جگہ نبی پاک دے پہلو وچ مل جائے۔ اللہ اکبر تے ماں سیدہ اشارتاں کر دیاں نے، فرمایا جگہ تے میں اپنے واسطے رکھی سی، ایک میرے بابے دی قبر ہے، ایک میرے محبوب محمد رسول اللہ دی قبر ہے، تے میں چاندی سا میں عائشہ دنیا تو جاندی ایتھے میری قبر بن جاندی، چلو کوئی گل نہیں، میں اپنے آپ تے عمر نو ترجیح دے دینیاں، عمر دے بڑے سنات نے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن عمر واپس آئے اور عرض کر دینے بابا
جگہ توانو دے دیتی گئے. معاشہ صدیقہ راضی ہو گئیاں نے. حضرت عمر فرماتے نے اے میرے دل دی بڑی بڑی تمنا جڑی اج پوری ہو گئی ہے. تے فرمایا گل سن میرا بیٹا, جدوں میں دنیا تو چلا جاواں تے مینوں غسل کفن دے کے جنازہ پڑھا کے تے معاشہ دے حجرے دے باہر لے جا کے رکھ دینا ہے. تے باہر رکھ کے تے پھر ماں فاطمہ کو پوچھنا ہے امی جی عمر اجازت پیا منگدا ہے, جے اجازت دے دیو تے دفن کرنے آ, اجازت نہ دیو تے دفن نہیں کر دے. ہو سکتا ہے میرے جناب امیر المومنین ہون دی وجہ تو ایشا نے جگہ دے دیتی ہوگے. میں نہیں چاہتا میں کسے تے جیندہ تے دنیا تو جاندہ ظلم کراؤں. کائنات دے لوگوں انج کر کے میری عمر دنیا تو رخصت ہوئے نے. سیدنا حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ انہاں میرے پیغمبر اسلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ نماز جنازہ پڑھا دیتا ہے. میرے نبی دی عمر بھی 63 سال ہے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی عمر بھی 63 سال ہے. جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عمر بھی 63 سال ہے. جنازہ پڑھایا گیا ہے. جناب عثمان رضی اللہ تعالیٰ و دیگر صحابہ نے آپ نو قبر دے اندر اتار دیتا ہے. ہمیشہ واسطے عدل و انصاف دا سورج معاشہ تے حجرے دے وچ چلا گیا ہے. رضی اللہ عنہم رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ وقال تعالی اولئک هم المؤمنون حقا. وآخر دعوانا